حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی تھی لاجپالا دیر فرمایا وضو کرا دے حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دیں سردیاں دی رات ہیں نوجوانوں شلوک پڑھ کے بیکھو بابا جی فرما دینے میں پانی گرم کرنا واسطے اٹھیا فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں آپ فرما دینے میں پانی گرم کرنا واسطے آستانے تو نکلی آؤ فرما دینے بیکھے دور کدرے اگ بلدی نظر آئی ٹلیا جا کے دروازہ کھڑکایا ایک عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے اے پانی گرم کر دیا جائے بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے دے پہ گئی انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی اکھ ویک کے کہن لگی پہ منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دے نہیں آؤ ایک گل ہون میں تانوں بابا فرید دی سناواں شروع کریے تو آڑے پیر دا تذکرہ بے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہیں ایک بار بھی بابا فرید لنگر کھادا او روند نہ مارے اچھا بولے سبحان اللہ فرد الافراد فرد الفرید فرد واحد زہد الانبیاء امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دے اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے خلافت ایڈی جلدی نہیں مل دی بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پان دینے میں پچھلے ہفتے تقریر کر رہا تھا حضرت شیخ القرآن مولانا غلام علی اکاڑوی رحمت اللہ علیہ دے سالانہ عرص مبارک دیتے میں ایک گل کی تھی کہ حضرت کیونکہ اس تو پچھلے دن میں بابا بلے شاہ دے عرص مبارک تے قصور سا کہ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیاں نیت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیاں نیت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مریض سانوں نے عرض کی تھی حضور اے بلے شاہ جے کل آئے تے آجی نو سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت ہی نہیں جلدی کیوں دے دیتی جے آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آؤں دے میں صاف کرنے پہندے نے او صاف لے کے آیا سی او پانڈا ہی صاف لے کے آیا تے آپ نے فرمایا تو ہاڑی مثال گلی لکڑی والی بلے شاہ دی مثال سکی لکڑی والی فرمایا گلی لکڑی نو اگ درہ دیر نہ لگ دیئے سکی نو درہ جلدی لگ جان دیئے بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے برتن صاف کر دینے بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کرا ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں حضرت جی قبلہ میں ایک دن اپنے سائن تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منو فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندری 100 دانے تے ایک کے امام ہوندہ ہے آپ فرما دینے تسبیح دے ہر دانے چو جاگا ایک مرتبہ گزر دے تے او جڑا امام ہوندہ ہے نا او دے چو جاگا 2 مرتبہ گزر دے میں آکھیا جی حضور فرما دینے جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتان دا دھاگا بھی 2 باری گزارنا پہندہ ہے تو جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے مقتدی دے دانا ہی بن جانا چاہیے اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا کچھ مشقت کرنی پہندی ہے گندم دا دانا ہوئے تو انہوں اتھے رکھ دیو ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا تے جے تھوڑا جنہوں زمین جو دبا دیو
پھر کماسل حبۃ انبت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ، پھر انج ویکھو دے چوں آ پودا نکلے گا، اُتے سٹا لگے گا، سٹے چ دانے نکلن گے، پتہ لگیا دانا جدو خاک چ رول گیا نا انہوں پھر پھل لگے۔ انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل نو تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا، جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا۔ جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا، آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی تھی لاجپالا دیر فرمایا وضو کرا دے۔ حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دیں سردیاں دی رات ہیں، نوجوانوں شلوک پڑھ کے بیکھو بابا جی فرما دینے میں پانی گرم کرنا واسطے اٹھیا، فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں، آپ فرما دینے میں پانی گرم کرنا واسطے آستانے تو نکلی آؤ، فرما دینے بیکھے دور کدرے اگ بالدی نظر آئی، ٹریا جا کے دروازہ کھڑکایا، ایک عورت باہر آئی، پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے، اے پانی گرم کر دیا جائے۔ بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے تے پہ گئی، انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی، اکھ ویکھ کے کہن لگی بے منڈیا اے اکھ مینوں دے دے، اکھ مینوں دے دے، میں تینوں پانی گرم کر کے دینی آؤ۔ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی، اس مائی دی تلی تے رکھ دیتی، نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے، اپنی آنکھ تے کپڑا بندے آئے۔ حضرت خواجہ بختیار کاکی وضو فرما رہے ہیں، وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی؟ پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری آنکھ آئی ہوئی ہے، اج پنجابی چ کسے دی آنکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دی آنکھ آ گئی ہے، آنکھ آ گئی ہے، یعنی کہ آنکھ سرخ ہو گئی، آنکھ خراب ہو گئی۔ خواجہ بختیار کاکی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا؟ عرض کی تھی لاج پالا میری آنکھ آئی ہوئی ہے، فرمان لگے پٹی کھول دے آنکھ آئی ہوئی، پٹی کھول آنکھ آئی ہوئی۔ چار یار حاجی خواجہ قطب فرید، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، فیضان حضور سیدی شمس الفقہا، مرکزی دارالعلوم جامعہ فریدیہ نظامیہ۔ ہن بولو سبحان اللہ۔ پھر سائیاں ظاہر دی اکھ بھی دیتی تے باطن دی اکھ بھی دیتی۔ بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا، بولو گے سبحان اللہ؟ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا مت کہ درے کو شہید نہ ہو جائے۔ بھائی جدہ کھائیے ادا گائیے، تسی ماشاءاللہ میں بیخ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے۔ بابا جی دی بارگاہ چ نہ چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور آج جڑا زمین دا ٹکڑا ہے نا اے اسی تو آڑی بارگاہ چ پیش کیتا تے حضور اتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نو کھلاؤ۔ بابا جی نے زمین قبول فرما لے، چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آگئے، آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن، آ کے کہہ لگے بابا زمین ساڑی ہے۔ بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے۔ انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت جو مقدمہ کر دیتا۔ بابا فرید جو قاضی دی عدالت جو گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے؟ تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی، میں بھی پڑھا، اچھا بولو، ہاتھ اپنا بھی تے نال دے دا، کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاندہ، گوڑے چھوڑ دے ہو کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ۔ ہاتھ چکے بولو سبحان اللہ۔
ہو سکتا ہے اتنے بڑے اجتماع جتنے علماء مشائخ دی بارگاہ چ بیٹھے کسی دے ذہن چ خیال آ جائے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کراندے نے تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ نہ آکھے یا اللہ دودھ وچ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جتی مسجد چو بگانی پا کے جانا نہیں ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہہ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کی لیے بابا جی نے فرمایا اللہ کہندا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نو بناندے ہو اللہ فرماتا لم یلد ولم یولد میرا تے پتر کوئی نہیں میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دے ان الارض یرثھا عبادی الصالحون اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے ولی زمین دے وارث ہوندے نے ہو سکدا کسے نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے ہی وارث ہوندے نے تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے بولیا جے سبحان اللہ میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے گرامی قدر حضرات ہن ولی کادا وارث ہوندا سنیے قرآن اللہ نے رجا فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے الولی الوارث ولی وارث ہوندا ہے اے تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے وہ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے آ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے تے محمد نوکر جنت زمین دے وارث نے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث انا ولیہم فی الدنیا والآخرہ پتہ لگیا وارث ہوندے نے اے وارث ہوندے نے اگر میں وراثت ولی تے میرا دل کردا اے جڑی میں بحث کی تھی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو ہاں نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو یہ باندی ہے تے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ میں پہلی بار حضرت جی رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پئی روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ اے فضامہ گونج جمن سبحان اللہ دی آواز نال اگلے سال تک جڑا طالب علم تھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرص مبارک ہوندہ سنی ہے تھا سبحان اللہ کہہ کے جاتے ہیں سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا کلم روانا کلم روانا نون والقلم وما یسطرون کلم روانا بھئی کلم روانا اے ہاتھ پلیاں دے ولی لکھا
من جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں منو تے مریدہ نظرانہ دیتا سی تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نانا ہوئی تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں آجو زمین کھلیں پوچھ لینے تو کی دی ہیں قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے بصیر پور والے ہو جو تسا بھی بابے فرید دے نا تے سبحان اللہ نہیں کہنی تے کشمیروں آکے تے نہیں نہ لوگاں کہیں بھائی لنگر تسی کھاؤ تے سبحان اللہ کسی اور کہنی آکے تھے اچھا بولو سبحان اللہ نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لا گئے جڑے ویلے پہلی دے پنے دے کھلاتے ہیں بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے قاضی پہلی والے وے کے کہنے لگا زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے چوی آبادی آئی قاضی پلے کھجنا رہ جائیں اے دنیا دی زمین میں فرید دی ہے جنت دی زمین میں فرید دی دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی فرید دی ہے تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے اے وارث نے جنت ہے گرامی قدر حضرات کیویں وارث نے چھوٹی یہ گل سنا دے میں جاکھو سبحان اللہ جدی امی نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ تاریخ بڑی عظیم تے بڑی نامور خاتون گزری آج بھی نہر زبیدہ مکے جاؤ نا تے او دی یادہ وچ سلامت ہے دریائے دجلہ دی شہر کر رہی بغداد تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا مٹی دے گھروں دے ریت دے گھروں دے دریائے دجلہ دے کنارے بنا رہے اجے میں تسی تے میں بچپن اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر نہیں سا بنا دے حضرت بہلول دنا مجذوب ولی سانا تے آپ بھی گھروں دے بنا رہے زبیدہ قریب تو گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دے ہو فرمایا جنت چکوٹھے پہ بنانا کیا پراپرٹی ڈیلر نے بھائی جنت دے پراپرٹی ڈیلر ایتھے بے کے سودے اوتھوں دے کری جان دے بسم اللہ فرمایا جنت چکوٹھے پہ بنانا تے زبیدہ کہہ لگی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا کو گاک ملے تے بیچ دینے ہیں حضور کنے دا بیچ دیو فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے ہیں زبیدہ خاتون نے 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے بابے جن پیش کی تے آپ نے او دینار درائے دجلہ چا سٹ دیتے تے ایک گھروں دا ڈھا کے فرما لگے جا زبیدہ تیرا جنت چکوٹھا پکا ہو گیا ہے میں کتابہ دے اندر پڑھیا کہ دریائے ایک یتیم بچی تے بچہ دو بہن بھائی روزانہ مچھلیاں پکڑنا دینے او مچھلی پکڑ کے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے بچو روز 10 دینار نکل دینے بابا ایس کنارے تے بیٹھ کے تے اوس کنارے والے اندر رزق دا اہتمام پیا کر اللہ شام نو جدو زبیدہ گھر آئی نا تے رات نو کمرے دے اندر بادشاہ ہارون رشید آیا تے کہنے لگا بی بی زبیدہ جو دن کیسا گزریا کہنے لگیاں کہ آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ ملے وہ گھروں دے پہ بنا دے سن میں پوچھے حضور کی کر رہے ہو آپ نے فرمایا میں جنت چکوٹھے پہ بنانا میں عرض کی تھی حضور
کو بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے بیچ دینے ہاں۔ عرض کی کتنے دا بیچ دے ہو؟ فرمایا کو 10 دینار دے بیچ دینے ہاں۔ میں 10 دینار پیش کیتے انہاں دریائے دجلہ چ سٹے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا۔ ہارون رشید نے اپنی بیوی نو آکھیا زبیدہ اتے درویش تے مجذوب ولی گے تے ان مجازیب نو تے چونکہ اپنی خبر نہیں ہوندی تے تسی 10 دینار ضائع کر رہی، جنت چ کوٹھے کوئی انج مل دے نے۔ تے بادشاہ نو ہارون رشید نو بیوی کہنے لگی حضور اسی اتنے بڑے شہنشاہ ماں سانو 10 دینار نال کیڑا فرق پہ چل ہے؟ میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا جا زمین دے جس خطے تے برس نے جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا۔ یعنی تیرے چو جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے۔ یعنی اتنی بڑی سلطنت ہے کہ بدل دے ٹکڑے نو چیلنج کر رہا ہارون رشید کہنے لگی حضور ساڑی اتنی سلطنت ہے سانو 10 دینار نہ فرق کیڑا پہ چلیا؟ دو میں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی رات و رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا، ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا، خیال آیا میری بیوی دا محل ہے، اندر جامن لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا کدھر؟ آکھیا میری بیوی دا محل ہے۔ فرشتے نے آکھیا نا آئے تھی ہوئی ہوں گا جنہیں خریدی آیا میں شادی آگا کھل گیا دی رات لے دوڑیا تریائے جدلہ دے کناری آیا دیکھی حضرت بیلول دا ناو رحمت اللہ علیہ اجے کروں دے بنا رہے قریب آگے کہن لگا لاج پالا کی پہ کر دیں ہو فرمایا جنہ جو کوٹھے پہ بنانا ہو عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہو عرض کی دی کتنے دا بیچ دے ہو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کی دی لاج پالا صبح دو بیدانوں 10 دینار دا بیچے آ جائے مینوں پیالہ بھر کے ہیریاں دا بیچ دیو مینوں ایڈا مہنگا کیوں بیچ دیو فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا بیچ کے کرے آمین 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 جڑا سودا ویخ کے کرے مہنگا بیچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جڑا ماندہ ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے بابا فرید کو ایک مائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو کو مدد ہی کرو آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لیا ہی نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا بابے دے ہاتھے چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھے چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے بیکھیا بابے کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا عورتاں ناقص و لکھل ہوں دی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوندی ہے عقل ناقص کر دیں دی ہے نا بسم اللہ مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہے سویرے اٹھ کے ویکھے تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا تو ایک باری کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی بابا فرید ہاس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان ہوئی تے فرید دی چاہی دی ہے نا تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے اے دسنا چاہنے ہیں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاتی تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے اے مٹی دا ڈھیر ہوئے نا او 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے تے جے کھولو کمہار گزر جائے
او جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا. پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے. تے بندے جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیری ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے وے کڈی سونیاں شاماں بنا کے دے اندر. شمس الفقہاء تاجدار ختم نبوت. تھکے تو نہیں بھائی؟ آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمینن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا میرے حضور خواجہ خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ. آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وال توجہ فرمامن تے او دے اتے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ. اے جنے بھائی ایک آوازن سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ. ایڈا اچھا بولو کہ بار لو کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون. اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون. آپ جیڑے برتن وال ویکھن دے اتے لے کے آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ. آ جڑا اللہ دا در سے تو انہیں بابیاں کو نہیں ملنا جدوں آؤ. عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیندہ ہوں دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندہ ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دے راہ ویندہ ہوں نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریں دا. ہون بولو اللہ ہو اللہ. نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا ہو. اے جڑا تسی آئے نا اے ہونو صحیح کرنے واسطے آئے ہو
کیونکہ بابے ہو نو صحیح کراندے نے نام فقیر تینا دا باہو جڑا ہو نو صحیح کریندا ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینا ادھے تے اللہ ہو لکھیا آندا ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے تے انہاں تے اللہ ہو لکھی جاندا توجہ نال آواز دے کے کہنے لگا اے نقش بندے عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے جی آپ مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کیتی تے دل ہوتا اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہندے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندے ولی دلہ انج پھر دے جی میں جنگل چ شیر پھر اے دلاں دے جاسوس ہوندے نے آ جڑا دل ہے نا آ جڑا دل اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام بھی سن لو میں اپنے عنوان دے مطابق عرض کران تے پھر اجازت چاہاں حضور خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا کی بنایا بھائی سارے بولو کی بنایا تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا قطب کنو کہندے نے اجڑیاں مائی چکی چلا دیا سننا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی او کلی نو قطب کیا جاندا ہے اگر اس قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں اولیاء اللہ جو قطب اوس ولی نو کیا جاندہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے یاد رکھے ہر علاقے دا قطب علیحدہ ہوندہ ہے ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کہاں آ جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ وچ نظام چلایا نہیں آسان کر دے وہاں حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ ایک مرید آیا انہیں عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا پہ چل دے فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے وہ اصل دلی دا قطب ہے مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آواں فرمایا چیک کر کے آ جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ آپ نے ایک چیک کرایا تھوڑا جا کھا کے سٹ دیتا کہنے لگا تا پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا چیک کرایا وہ بھی کھا کے سٹ دیتا کہنے لگا پھکا ہے اور چیک کراؤ بابا جی نے تیسرا پیش کیتا وہ بھی سٹ دیتا کہنے لگا ابھی پھکا ہے اور چیک کراؤ کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا انہاں ایک پا مونگ پھلی لینی ہوئے تے کلو چکھ جاندے نا ہے نا وہ ساری دکان ہی چک کر گیا بابا جی بول رہی نہیں آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کی تھی حضور بندہ باقی ڈھلا ہی ہے چند دن بعد وہی مرید آیا تو انہیں آکے عرض کی تھی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا قطب چینج ہو گیا جڑا نواں قطب آیا بڑا سخت مزاج ہے چلا لیے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے حضور چیک کر کے آواں فرمایا جا کر کے آ جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا ویچ تنکا ڈال کے روڑ دیتا کہنے لگے خراب ہو گیا اور چیک کراؤ تھپڑ مار کے پرماما لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے ہر علاقے دا قطب علیحدہ ہوندہ ڈیوٹیاں علیحدہ ہوندی ہیں اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندن حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا آپ فرماندن کہ میرے مجدد پاک فرماندن کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے تے آپ فرماندن اس امت چی نہیں پچھلی امتہ چی بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن
اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد اس شہران دا قطب ہے، یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں حضرت داتا صاحب نے فرمایا جامع الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا، بابے جا کے اجمیر ڈیرے لگائے نا، پرتھوی راج چوہان دا وقت حکمرانی تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی، مسجد نہیں نظر آ رہی، آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی؟ اسی پہلے مسلمان آئے ہاں، ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں تے مسجد کی نے بنانی، ایک کفرستان ہے، ہندوستان ہے، آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو۔ اچھا ایک باری وہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دائے، ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دائے۔ اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دا تسا ویکھیا ہوئے گا جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد ہے، بابا فرید دے دربار دے نال ہی، حضرت سلطان باو دربار دے نال ہی، کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی تے دربار دے نال ہی، نہیں بول رہے تسی، چورا شریف دربار دے نال ہی، علی پور سیدہ شریف دربار دے نال ہی، تے حضور شمس الفقہا دا مزار بعد وچ بنیا، مسجد پہلے بنی ہے، اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا، اے جڑا درباراں دے نال مسجد ہے نا، اے دو باتاں واضح کر رہی ہیں، اے مسجد اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا وہ نمازی سی، تو دوسرا مسجد دا مینار اعلان پیا کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے، اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے، ہر دربار نال مسجد۔ خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا لو، مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی، انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی، یہ ہندوستان ہے، ایتھے اللہ اللہ نہیں کرنی، یہ ہندوستان ہے۔ بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے؟ فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو، ایویں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا، کئیاں دیوے بال کے مسجدہ بنائیاں نے، میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تھے مسجد بن رہی، کسی بادشاہ نے آکھیا دیوے بال کے رات نو مسجد بنا دینے، بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دیوے، نہ تیل ہوئے گا نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی۔ مریدہ نے آکے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے؟ آپ نے فرمایا شام ہو لیندے ہو دیوے بال لواں گے، اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی، بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں، انہاں کہ پھر دیوے، آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ، اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے چپا دیو۔ نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیوے چ ڈالی آؤ، رات ساری دیوے بال دے رہے مسجد بن دی رہی، جڑے ویلے مسجد مکمل ہو گئی، خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار چ آئے، او دے سامنے کھلو کے فرمان لگے ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے، میری یاری او دے نال لگ گئی ہے، میں قبر چ بھی ٹر گیا میرے دیوے بل دئی رہن گے۔ پتہ لگیا اینا دے دیوے اینا اپنی بالے رب نے بالے۔ اچھا جی میں پڑھ دینا، لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو، آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج جڑا داتا صاحب عرص مبارک آ رہا، بابا فرید دا عرص مبارک تو سب بھگت لیا، او یار آج جڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو، اس سارے عرص مبارک اے دس دے نہیں، لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں، آج جڑا میں شیر پڑھ لگیا ادھی وضاحت چرد کر رہے ہیں، میں جے پڑھیا کرنا بادشاہاں دے نام وزیراں دے، بادشاہاں دے نام وزیراں دے، دیوے بلے دے صدا فقیراں دے، بادشاہاں دے نام وزیراں دے، دیوے بلے دے صدا فقیراں دے، بادشاہاں دے نام وزیراں
بادشاہاں دے نا وزیراں دے دیوے بال دے صدا فقیران دے اللہ کرے دیوے بال دے رہن حضور شمس الفقہا دے فیضانو اللہ دن دگنی را چوگنی ترقی عطا فرمائے صاحب زدگانو اللہ عمر خضری نصیب فرمائے